میرے بھائی، نبی علیہ الصلوۃ والسلام دی سنت تے حضور دی چال تے حضور دا چال چلن، اللہ اکبر۔ نبی علیہ الصلوۃ والسلام فرماتے ہیں کہ علیکم بسنتی و سنت خلفاء الراشدین المہدیین، عضوا علیہا بالنواجذ۔ میری سنت تے میرے خلیفہ دی سنت کو چک مار کے نا این مضبوط پکڑو کہ چھٹے نہ، اللہ تے فرمایا جے میری سنت نو کسی نے چھڑ دیتا، ضائع کر دیتا، من ضیع سنتی حرم علیہ شفاعتی یوم القیامہ، جن نے میری سنت نو ضائع کیتا میری سفارشوں دے واسطے حرام ہے قیامت والے دن۔ میں نہیں ہوندی سفارش کرنی۔ داڑھی سنت دے مطابق، میری تحقیق دے مطابق ایک مٹھ تو چھوٹی نہیں کرنی چاہیے، ایک مٹھ داڑھی رکھنی چاہیے، تے جے کوئی تھوڑی تھوڑی نشانی کر لینا ہے، اللہ اکبر، پھر بھی کچھ چہرہ چلاؤں دا کچھ معلوم ہوتا ہے بھی یہ مسلمانوں والا، لیکن یہ بھی سنت دے خلاف تے مناونا جڑا ہے وہ تو پھر اللہ تعالیٰ پڑھا دے، وہ تو کسی سنت نو بھی نبی علیہ السلام دی سنت نو حقیر نہیں سمجھنا چاہیے۔ تے اللہ پاک فرما دے نے صحابہ کرام نو بھی میرے حبیب دی مجلس وچ تہاڈی آواز بھی نبی دی آواز نالوں اونچی نہیں ہونی چاہیے، کیوں؟ ان تحبط اعمالکم وانتم لا تشعرون، مطلب تہاڈے عمل نہ ضائع ہو جان۔ اللہ، میرے حبیب دی آواز نالوں کسی دی آواز اونچی نہیں ہونی چاہیے۔ اللہ، تے ساڈا کی حال ہے بھی چٹی ننگی نافرمانی تے پھر چھڈنی بھی نہیں، اللہ اکبر۔ تے ایمانداراں دی نشانی ہے کہ لم یصروا علی ما فعلوا، کوئی غلطی کر بیٹھنا تو اندر ضد نہیں کرتے، فوراً توبہ کرتے۔ تے جڑا بچپن تو لے کے شروع ہویا داڑھی مناونی جوانی دی عمر تو بڈھا ہو گیا، قبر چ لتاں ہو گئیاں، اللہ، اے پھر اصرار نہیں، کچھ نمازاں بھی پڑھدا ہے۔ میرے بھائی تے نماز پڑھی تے نماز دے اتے دل وچ اپنے خوش فہمی بنا لئی بھی میں نمازی ہاں، تے اللہ پاک فرماتا نمازی بھی دو قسم دے، اللہ اکبر۔ ایک نمازی جنت الفردوس نو جان گے تے ایک نمازی ویل نو جان گے۔ فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون، انہوں نے پتہ ہی نہیں بھی نماز کی پڑھنی۔ تے جن دی نماز قبول ہو گئی ان دی نماز میرے بھائی چھوٹے وڈے سارے گناہوں تو ڈک دیتی۔ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، تے جن دی نماز برے کماں تو ہٹکدی نہیں انہوں، اللہ اکبر۔ تو فرمایا لم یزدد من اللہ الا بعدا، وہ اللہ پاک تو دور ہی ہو جائے گا، نیڑے نہیں ہو سکتا۔ استغفر اللہ۔ پھر ویل نمازیاں کارنے ہو جو غافل ہیں نمازوں، نہ چنگے وقت نماز پڑھن، نہ طلب جماعت رازوں، نہ مانع طرف نماز خیال، نہ حاضر کرن دلانو، مانے پڑھن نماز ضروری لازم سب لوگاں، اللہ، ہر مسلمان مرد عورت بچے بڑھے اتے فرض ہے کہ نماز دے معنی سیکھے تے سوچ سمجھ کے نماز پڑھے، ورنہ پھر وہ فویل للمصلین جو بن جائے۔ ایسے نمازیوں واسطے ویل،
ویل کی ہے؟ بعض علماء فرمانے نے وہ جہنم دی ایک وادی ہے ویل، اور وہ کنہ واسطے؟ نمازیاں واسطے۔ استغفر اللہ۔ اللہ پاک سانو ہدایت فرما، اللہ توفیق دے تے اللہ پاک سانو جہنم دے عذاب تو، قبراں دے عذاب تو، دنیا دے فتنیاں تو، کانے دجال دے فتنے تو اللہ سانو